بولو تو صحیح. باپ نے کیا رکھی ہے؟ سکا پیو آئی. چھری کیوں رکھی ہے؟ اللہ دا حکم. اللہ دا حکم آئی بیٹے دی گردن تے چھری رکھ دیتی ہے. ادھے ادھے نہیں ڈٹھا، سوچ بچار نہیں کی تھی، مشورہ نہیں کیتا، بیوی نال بھی نہیں کیتا. اللہ دا حکم آئی بیٹے دی گردن تے چھری، بولو تو صحیح، رکھ دیتی ہے. مگر اللہ بچایا کیوں ہے؟ اگلی گل بھی سنو. اللہ کیوں بچائے؟ اللہ اس واسطے بچائے کہ اسماعیل دی، حضرت اسماعیل دی پیشانی دے اندر نور مصطفیٰ ہے. حضرت اسماعیل دی پیشانی دے اندر کیا ہے؟ اصل رومال کتنے؟ رومال چاہو تو شروع تھی ونجو، ٹائم تو 5 منٹ رہ گئے. ہر گل تو میں دساں ممبر تے بیٹھ کے.